میرے مولا علی دی گل سنا میں ذرا بولو چا سبحان اللہ. میرے کو کتاب پئی ہے محدث ابن عبد البر دے حوالے نال سوائق محرقہ دے اندر امام ابن حجر حیثمی مکی رحمت اللہ علیہ آپ لکھ دے نے حضرت ابو بکر ہاں ابن سمان محدث کے حوالے نال لکھ دے نے حضرت ابو بکر حضرت مولا علی نبی پاک سرکار دے وصال شریف تو 6 دن بعد قبر شریف دی زیارت کر گئے. کدھر گئے؟ زیارت. سبحان اللہ. صدقے جاواں صدقے بول چا سبحان اللہ. واہ سونا سامل یار سجن وہ سامل ہوت حجاز وطن او دیکھ فرید دا بیت حضور ہمروز عدل دی تاگ طلب اتھم ہے مٹھڑی نت سبحان اتھا میں مٹھڑی نت جا بلب سونا خوشی وسطا وچ ملک عرب اتھا میں مٹھڑی. ہن دوویں یار نبی دے حبدار حضرت ابو بکر مولا علی دونوں نبی پاک دی قبر شریف دی دید وال جا رہے ہیں. زیارت والے پاسے عربی عبارت پڑھنا. ولما جاء ابو بکر والی تقدم یا خلیفۃ رسول اللہ فقال ابو بکر ما كنت لأتقدم رجلا سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول فيه علي مني كمنزلتي من ربي. ہن دوویں یار جا رہے حضرت ابو بکر صدیق نو مولا علی عرض کردے نے اے رسول اللہ دے خلیفے تسی اگے چلو میں پیچھے ٹراں گا. تقدم یا خلیفۃ رسول اللہ. روایت حدیث کی کتاب سامنے میں. یہ آوازاں والا مذہب کوئی نہیں, یہ کوڑاں دا مذہب کوئی نہیں. اتنے آوازاں نہیں آنیاں جو بکھر دا میراسی جو اٹھ کے بک بک کرے تے دین بن جاوے. نہ اے ساڈا مذہب اصلاح یا قرآن نال یا مصطفیٰ دے نورانی بیان نال. ذرا جیندیاں بول سبحان اللہ. پر سجنا بکھر دے میراسی والا مذہب کوئی نہیں. ذرا توجہ نال چ بول سبحان اللہ. صدقے جاواں میرا پاک علی فرماوندا ہے اے رسول اللہ دے خلیفے اگے چلو. آپ فرماندے نے میں ان دے اگے کیویں چلاں. ابو بکر فرماندے نے علی نو فرمایا میں ان دے اگے کیویں چلاں جے بارے میں نبی پاک تو سنیا ہوئے. حضور فرمایا ہوئے علی منی کا منزلتی من ربی. فرمایا علی میرے سامنے میں جی میں اپنے رب دے سامنے. مطلب جی میں رب دا حبیب علی میرا حبیب ہے میں کیویں اودے اگے چلاں. سجنا ادھر ویکھ میں سوچدا ہوندا سا اللہ دے فقیر لوگ یہ کیوں آکھدے نے تیرے دردیاں کتیاں نال ادب.
کتوں کڈیا وے کتوں دلیل لئیے میرے کو 80 جلداں دی کتاب تاریخ دمشق محدث ابن عساکر دی حضرت فاروق اعظم دی شان دی جلد جڑی اس دے اندر لکھیا وے حضرت عبداللہ ابن مسعود نبی پاک دے صحابی نے جنہاں 10 سال نبی پاک 10 سال تو تے نبی پاک سرکار دی خدمت کیتی ہے حضور پاک دے نال ہی رہ لے سفر دے اندر حضر دے اندر جتھے بھی ہوندے سن نبی پاک دا مسواک شریف بھی آپ دے کول ہوندا سی حضور دے جوڑے مبارک بھی آپ سرکار دے کول ہوندے سن حضور دا لوٹا مبارک بھی آپ دے کول ہوندا سی عبداللہ ابن مسعود فرماندے نے جے مینوں پتہ لگ جاندا فلانا کتا عمر دے نال پیار کردا وے میں اس کتے دا بھی ادب تے پیار کرنا سی توجہ نال بول سبحان اللہ وہ اترے خشک ملا نا مراد وہ خشک جڑے نے وہ میاں لاؤ جی یہ خواجہ غلام فرید آندا تیرے ترتیاں کتیاں نال لگا لاؤ بندہ کتیاں دے نال تو گل کرنا میں کہ اترا سکا اترے سکے تینوں کی پتہ ہن ایمان نال دس دلیل اگر غلط میں حوالہ ثابت کوئی غلط کرے تو میں زبان نہیں تو میں وکھا سکنا وا جو حضرت عبداللہ ابن مسعود نبی پاک سرکار دا صحابی تو میں کون ہاں میں کس واگ دی بولی ہے نبی سرکار دا صحابی پہ آکھدا ہے یار مینوں پتہ لگ جاندا کہ فلانا کتا عمر دے نال پیار کردا ہے نا تو میں اس کتے نال بھی پیار کرنا ہے فرمائی نے ایویں تو نہیں نا حضور خواجہ میر عبد الواحد بلگرامی سبا سنابل شریف کے اندر لکھیا حضور خواجہ نظام الدین اولیاء محبوب الہی بابا فرید کے خلیفے اپنے دربار شریف دلی اچ بیٹھے سن آپ بار بار اٹھ کھلوندے سن غلام میں پوچھا حضور کیوں اٹھدے جی فرمایا ایک کتا گزرتا ہے میرے دربار دے اگوں میرے آستان دے اگوں ایک کتا گزرتا ہے وہ کتا میرے بابے فرید دے آستانے دے کتے دا ہم شکل ہے میں اون دے ادب ذرا بول چا سبحان اللہ سجنا یہ صدقے جاواں